الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ جل شانہ و امن والہ دی حمد و ثنا دے بعد درود نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام و عزت سامعین اکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی عید نشان 51 نمبر ہے، سورۃ القصص 20 پارہ ہے۔ اللہ کریم فرمانے والا قد وصلنا لهم القول لعلهم يتذكرون، اور ہم مسلسل بھیجتے رہے ان کی طرف اپنا کلام تاکہ وہ نصیحت قبول کریں۔ جدو کافران نے مینا ماریا کہ کوئی معجزہ لے کے آؤ تے سانو کوئی معجزہ بخاؤ، جی میں موسیٰ علیہ السلام سے معجزات سن، آپ نے جڑا ہے بعد دفعہ جو خاموشی اختیار کی تھی، اللہ نے پھر فرمایا محبوب تسی انہاں لوکاں نوں کہو کہ جدو موسیٰ علیہ السلام آئے سن تساں تے انہاں دے معجزات دا بھی انکار کر دیتا سی، تسی تے جو کہنا شروع کر دیتا سی جناب ہارون تے جناب موسیٰ دوویں بھائی جادوگر دے نعوذ باللہ من ذالک تے ایک دوجے دی فیور کر دینے۔ ہن جڑی گل ہے اللہ کریم فرماندے نے میں قرآن نازل کرتا رہا، قرآن پاک دا سلسلہ جاری رہا، انہاں لوکاں منیا نہ منیا حسب حال اور حسب ضرورت آیات اتردیاں رہیاں۔ ہو سکتا ہے کسی وقت بھی انہاں دا دل پسیج جاوے اور خواب غفلت وچوں انہاں دی آنکھ کھل جاوے تے ہدایت دے نور دے اندر داخل ہو جاون۔ اس وجہ تو قرآن آندا رہا، جڑے لوگ اللہ دی بارگاہ وچ مقبول ہو گئے انہاں ہدایت پا لئی تے جڑے نہ ہو سکے وہ ہمیشہ گمراہی کی زندگی گزار گئے۔ الذین آتیناہم الکتاب من قبلہ ہم بہ یؤمنون، جن کو ہم نے عطا فرمائی کتاب قرآن سے پہلے وہ اس پر ایمان لائے ہیں، یعنی کہ قرآن پاک تو پہلا تورات سی، زبور سی، انجیل سی، جڑیاں پہلیاں کتاباں سن انہاں دے اوتے جڑے لوگ ایمان لے کے آئے۔ حضرت جعفر رضی اللہ تعالی عنہ اے حضرت علی پاک دے بھائی نے، حضرت علی پاک دے ویر نے، حضرت جعفر طیار آپ نو آکھیا جاندا ہے رضی اللہ تعالی عنہ۔ آپ جدو نجاشی دے دربار دے اندر گئے نا تے اسلام دی حقانیت اور حضور سرور کونین دی صداقت دے اوتے ایک تقریر کیتی، ایک وعظ کیتا، حضور دے اسوہ حسنہ نو بیان کیتا، اللہ دی توحید نو بیان کیتا، سورہ مریم دی آیات پڑھ کے سنائیاں نا تے نجاشی اور او دے درباری اتنے متاثر ہوئے کہ انہاں دی اکھاں وچ آنسو بہن لگ پے، انہاں نے رونا شروع کر دیتا۔ اس جگہ دیتے پھر نجاشی نے 12 بندیاں دا ایک وفد تیار کیتا، ایک قافلہ جیڑا ہے مکہ دی طرف بھیج دیتا، جاؤ جا کے مکہ پاک دے اندر آخر الزمان نبی دے متعلق کچھ باتاں نو پتہ کر کے آو اور انہاں دے کولو دین دے متعلق اسلام دے متعلق کچھ پوچھ کے آو، رہنمائی لے کے آو۔ جدو نجاشی نے 12 بندیاں دا وفد مکہ پاک دی سرزمین دی طرف بھیج دیتا، حضرات انہاں دے دل دے اندر ہدایت دا نور چمک اٹھیا۔ نجاشی نے سوچیا کہ کتاب انہاں دی ہے، کتاب مسلمانہ دیئے تے بیان شان حضرت مریم دی پہ کر دیئے، جناب عیسیٰ دی پہ کر دیئے، اے دا مطلب ہے اے دین جھوٹا ہو سکدا؟ جیڑا اللہ دے نبیان دی شان پہ بیان کرے تے قرآن دے لفظ ایڈے مٹھے، او دی بولی ایڈی مٹھی، نجاشی دی آنکھاں چھنجو آگے، انہیں سوچیا کہ اے جھوٹا کلام نہیں ہو سکدا۔ دو ہی گلاں نے، ایک کلام ہو سکدا ہے تے خدا دا ہو سکدا ہے، کسے جھوٹے دا کلام نہیں ہو سکتا، دوجا دے کلام ہو سکتا ہے تے خدا دا ہو سکتا ہے۔ کیا بات ہے! یہ 12 بندے آئے، انہوں نے آن کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اندر حاضر ہونے دا ارادہ کیتا۔ ابو جہل تے اودے حواری جڑے سن اودے منن والے پیچھے پیچھے چلنا شروع کر دیتا۔ یہ 12 بندے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ جا کے جلوہ فرما تشریف رکھی جدو انہاں نے تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال بہوے گفتگو ہوئے، حضور نہ گلاں پہ کردے نے۔ ابو جہل تے اودے حواری بھی اس جگہ دے اوتے موجود نے، اودے بشندے جڑے نے
نے اس جگہ تے ویکھدے پے نے اے جڑا وفد سی انہاں نے جناب نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہاتھ تے بیعت کیتی تے کلمہ پڑھ کے سارے مسلمان ہو گئے۔ جدو انہاں نے اسلام دے متعلق پوچھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں نو دسیا، انہاں سارے نے کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے۔ جب مسلمان ہو گئے تے جدو اے نبی پاک صلی اللہ علیہ وسلم امام الانبیاء دی بارگاہ وچوں باہر نکلے تے اے ابو جہل جڑا ہے پیچھے پیچھے چلنا شروع ہو گیا۔ انہوں سوچنا چاہیے سی کہ اے ساڈے مہمان نے کتھوں حبشہ تو ترے تے جناب مکہ پا کے چان کے تے اسلام قبول پہ کر دینے، اے ساڑھے ایسے مہمان بن کے آئے سن۔ انہیں میزبانی نو ایک سائڈ تو سٹیا، انہیں پڑھیا خیبکم اللہ تعالی من رقب وقبعکم من وفد لم تلبسوا ان صدقتموه وما رعینا رقبا احمق منکم ولا اجہلا۔ خدا تواڈے وفد نو نامراد اور ذلیل کرے، تسی آنے بعد دے اندر ہی آن دی تصدیق کر دیتی، پر ہلے تسی پہلی ملاقات کیتی ہے تے تواں تصدیق بھی کر دیتی ہے اے واقعی اللہ دا نبی سچا تے رب دا قرآن سچا ہے۔ ایڈی جلدی تساں میں بڑا حیران ہاں ایویں دے وفد نو جیڑا ہے نا ذلیل ہو جاؤ۔ اللہ اکبر کبیرہ نے کیا خدا تواڈے وفد نو ذلیل کرے، یعنی کہ 12 بندیاں نو انہوں نے ایک گل کیتی ابو جہل نے۔ ہن 12 بندیاں نے کی کیتا، ابو جہل دی گل سن کے وہ کہہ رہا خدا تانوں ذلیل کرے، نعوذ باللہ، اللہ اکبر۔ وہ اے گل کر رہا، وہ 12 بندے چپ نے، انہوں نے اپنا رستہ اختیار کیتا۔ انہوں نے ویکھیا نا جدوں انہوں نے ویکھ کے ابو جہل نے کیا ایویں دے احمق بندے میں اج تک ندان وفد نہیں ویکھے جنہاں نے پہلی بار کی ساری گلاں نوں تسلیم کر لیا تے انہیں سنن دے باوجود بھی ایندا کچھ او دھیمے دے لہجے دے نال وفد بول کے انہاں کیا نیک فطرت بندے جڑے سن او کدی بھی طلب کلامی کر دے وہ بڑی اچھی گفتگو کرن گے، جدوں بھی کرن گے انہیں جناب صرف اینا کیا انہیں کہا تو سلامت رہ، تو سلامت رہ، تیرے اعمال تیرے نال تے ساڈے اعمال ساڈے نال، اے قیامت والے دن پتہ لگے گا نا کہ کیڑا احمق سی تے کیڑا کامیاب سی، کیڑا بندہ جیڑا سی پٹری تے چلدا پیا سی تے کیڑا پٹری تو اتر گیا سی۔ اللہ اکبر کبیرہ، سانو تیرے نال الجھن دی کوئی ضرورت نہیں، تینوں دلیلاں دین دی کوئی ضرورت نہیں، پتہ چل گیا اس جگہ دے اوتے جیڑا بندہ ٹھیک چلدا ہوئے اوتھے دلیل دی ایڈی ضرورت اللہ جاندا ہے۔ اللہ اس بات نو انہوں نے دسیا کہ اسی کی ہاں، ساڈے اعمال کی نے، اسی کی پہ کرنے ہاں، اس بات دا گواہ کون ہے؟ اللہ۔ اللہ اکبر کبیرہ۔ وَإِذَا يُتْلَىٰ عَلَيْهِمْ قَالُوا آمَنَّا بِهِ إِنَّهُ الْحَقُّ مِن رَّبِّنَا إِنَّا كُنَّا مِن قَبْلِهِ مُسْلِمِينَ۔ اور جب یہ ان کے سامنے پڑھی جاتی ہیں تو کہتے ہیں ہم ایمان لے آئے اس کے ساتھ، بے شک یہ حق ہے ہمارے رب کی طرف سے، ہم اس سے پہلے ہی سرے تسلیم خم کر چکے تھے۔ یعنی کہ جدو انہوں نے سامنے قرآن پڑھیا گیا انہوں نے کیا گل لے پتہ لگ گیا کہ عیسیٰ علیہ السلام جیڑا دین لے کے آئے سن او دے تے لوگ قائم سن، انہوں نے پتہ سی کہ جناب عیسیٰ علیہ السلام بھی اس گل دا اعلان کیتا ہے، انہوں نے کتاب بھی یہ گل دا اعلان کر دی گئی ہے کہ اللہ دا نبی سچا ہے، اللہ دا نبی سچا ہے، اللہ دا نبی سچا ہے، او آخر الزمان نبی ہوئے گا، سارے نے اس نبی دی اتباع کرنی ہے۔ من بعد اسمہ احمد، او دا نام احمد ہوئے گا، تو سارے او دی تابعداری کرنی ہے، او دا کلمہ پڑھنا میں جویں او حکم دے اونج کرنا میں۔ اللہ اکبر کبیرہ۔ اور فرمایا کہ پھر جدوں انہاں سارے سر تسلیم خم کر دیتا تے پتہ چل گیا اے لوگ پہلیاں کتاباں تے بھی ایمان رکھدے سن تے انہاں نوں قرآن سمجھ آیا تے اللہ نے انہاں نوں بھی ہدایت دا نور عطا کر دیتا۔ اور دسیا جا رہا ہے کہ ویکھو تسی کڈی حماقت ہے کہ کتھوں حبشہ دے اندروں لوگ آن کے تے قرآن دی روشنی دے نال اپنے سینیاں نو روشن کر رہے ہیں، اپنے دلاں نو منور کردے پے نے، تے تسی مکے دے وچ رہ کے نبی دے کول رہ کے بھی اپنے آپ نو روشن کر سکے، اپنے دل نو روشن کر سکے نہیں، اپنے دماغ نو روشن کر سکے نہیں۔ قرآن دا نور ایک ایسا نور ہے جیڑا کوئی بھی بجا سکدا، ایک نور ہمیشہ رہے گا، رہنا میں، اور ایسے نور دی برکت دے نال ہی سب دی بقائے، سب نو جیڑا ہے نا سکون ہے۔ اور اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے اللہ تعالیٰ سانو قرآن نو پڑھن دی سمجھن دی توفیق عطا فرمائے۔
امام الانبیاء دی ذات تے درود و سلام دی توفیق عطا فرمائے، آمین یا رب العالمین۔ الصلاۃ والسلام علیہ